إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله جتھے رب اپنے پیغام دے رہے نے فرشتے کرامن او فرشتے جڑے مالا اعلیٰ دے رہے او اللہ دے عرش تے فرشتے جڑے نے معمور نے وہ فرشتے جتھے لکھ دے نے نا رب دے حکم فرمایا اس جگہ تے میں پہنچے ہاں آپ نے اپنے پہنچن دی انتہا بیان کی تھی فرمایا اس جگہ تے میں پہنچے ہاں اس تو آگے اللہ دے محبوب پیغمبر نہیں گئے آپ نے ساری شریعت بتائیے او محبوب نبی جنہ بیت الخلا دے آداب دسے نے پخانے دے آداب دسے نے استنجے دے آداب دسے نے سب کو دسیا حتیٰ کہ جوتی دا تسمہ پہنن دا طریقہ دسیا کیا وہ نبی صلی اللہ علیہ وسلم یہ نہیں سن دس سکتے کہ میں معراج دی رات رب تعالیٰ دی عرش دے اوپر اللہ دے سامنے گیا غلطی لگ دی ہے علماء نو جڑے بیان کر دے کہ معراج دی رات دو ذاتاں دی ملاقات ہوئی ہے آپ فرماندے نے میں رب نو ویکھیا نہیں رب دے اور میرے درمیان 70,000 حجاب سن 70,000 نور دے حجاب آپ کو پوچھا گیا محبوب تسی رب نو ویکھ کے آئے ہو آپ فرماندے نے ہوا نورن وہ تے نور ہے آپ فرماندے نے میں رب نو ویکھیا نہیں اور آپ فرماندے نے اگر اللہ دی حجاب دے پردے ہٹ جان تو فرمایا ہر چیز کائنات دی جل کے سوا ہو جائے اللہ پاک قرآن دے اندر سورہ انعام اللہ 7ویں پارے دے اندر فرماندے نے فرمایا لا تدرکہ الابصار آیت نمبر 103 پڑھو جا کے قرآن اٹھا کے دا ترجمہ پڑھے آجے اللہ فرماندے نے لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر اللہ نو کائنات دی کوئی اکھ نہیں ویکھ سکدی جبکہ رب ہر کسے نو ویکھ رہا ہے یہ تو اگے انشاءاللہ اگلے جمعے گل چلاواں ہادی اللہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبده ورسوله ان اللہ وملائکته يصلون على النبي یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل
وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لنريه من آياتنا إنه هو السميع البصير. لنريه من آیاتنا تاکہ اسی دکھائیے اپنی قدرت دیا کچھ نشانیاں. انہو هو السمیع البصیر. بے شک اللہ سننے والے اور دیکھنے والے نے. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. رب اعوذ بک من همزات الشیاطین وأعوذ بك رب أن يحضرون. حضرات ذی وقار پیارے بزرگوں، نوجوان بھائیوں، بچیوں، قابل احترام اسلامی روحانی ماؤں بہنوں بچیوں، اللہ سبحانہ و تعالی دی لا ریب اور بے عیب کتاب قرآن مجید برہان رشید کلام اللہ چوں 15واں پارہ سورہ بنی اسرائیل دی آیت نمبر 1 اس دا آخری حصہ تلاوت کیتا ہے. اسلامی سال 1445 ہجری اسلامی مہینہ ماہ شعبان المعظم جس دی اج 5 تاریخ ہے. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم آپ نو یہ مہینہ بڑا محبوب سی کہ آپ اس دے اندر نفلی روزے کثرت دے نال رکھیا کر دے. اے رمضان دی تیاری والا مہینہ ہے کیونکہ اس دے متصل بعد رمضان المبارک ہے. اللہ پاک اپنی رحمت دے نال صحت و عافیت دے نال سانو رمضان المبارک 1445 ہجری دا رمضان اس دیاں بہاراں دیکھنیاں نصیب فرمان. ساری زندگی وفا کرے تے اسی پھر رمضان دے نظارے بہاراں
برکتاں اپنے دامن دے اندر جڑا انہاں نوں سمیٹیے۔ اللہ سبحانہ و تعالی نے آپ صلی اللہ تعالی علیہ وسلم نوں جو عظیم معجزہ عطا فرمایا ہے، جس نوں اسراء و معراج کیا جاندہ ہے، میں اس دا تذکرہ تواڈے سامنے گزشتہ خطبے اندر بھی کیتا سی۔ نبی پاک علیہ السلام آپ جس وقت بیت المقدس پہنچے، حضرت جبریل امین علیہ السلام دی معیت دے اندر انبیاء علیہم السلام تمام بیت المقدس دے اندر موجود نے، اور آپ بھی اتھے ضیافت کیتی گئی دودھ نال، شہد نال اور شراب دے نال۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے دودھ نو پسند کیتا ہے۔ تو اس تو ایک بات دا یہ بھی پتہ چلتا ہے کہ کوئی مہمان آئے تے او دی ضیافت کرنا اے میزبان دے اتے ضروری ہے۔ یہ نہیں کہ صرف پوچھتے ہی رہنا چاہیے کہ جی کی کھاؤ گے، کی پیو گے۔ وہ مہمان تے بیچارہ انجی جھجکتا ہے، انہیں تے دسنی کوئی نہیں منہ کہ میں فلانی چیز کھانی پینی ہے۔ اس واسطے خود چاہیے کہ انسان خیال کرے کہ یار جڑا میرے کول مہمان آیا وہ دی میں طبع دے مطابق اور اپنی استطاعت دے مطابق اس دی مہمان نوازی کراں۔ سیدنا جناب پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم امام الانبیاء آپ نو اس تو کہندے نے کہ آپ نے معراج دی رات انبیاء علیہم السلام دی امامت کرائیے، آپ امام بنے نے۔ اور اس تو بعد پھر نبی علیہ السلام دا آسمانی سفر جڑا وہ شروع ہوتا ہے۔ آسمان دی طرف آپ نو حضرت جبریل علیہ السلام لے کے چڑھے، کیونکہ جڑیاں روایات نے نا انہاں دے اندر ساری وضاحت نہیں ملتی۔ اس بات تو پتہ چلتا ہے کہ نبی علیہ السلام نو حضرت جبریل لین آئے نے اور اللہ دے حکم نال آئے نے، تو حضرت جبریل علیہ السلام آپ نو نال لے کے آسمان دیاں بلندیاں دی طرف چڑھے نے۔ نبی علیہ السلام حضرت جبریل علیہ السلام دی معیت دے اندر نے۔ علامہ ابن کثیر رحمہ اللہ نے لکھے ہے کہ اے جو ہے نا معراج اے سیڑھی نو کہندے نے، معراج دا معنی سیڑھی ہے۔ تو ایسی سیڑھی لے آندی گئی جدا ایک پایا سونے دا اور ایک چاندی دا ہے۔ لیکن امام ابن کثیر رحمہ اللہ انہاں اے لکھی یہ بات آپ صلی اللہ تعالی علیہ وسلم نے اس دی وضاحت نہیں فرمائی۔ ہاں اے آپ نے فرمایا ہے کہ پھر منو آسمان دی طرف جڑا کہ وہ چڑھایا گیا۔ بخاری دے اندر، مسلم دے اندر جو حدیث دے الفاظ نے، آپ فرماندے نے ثم اخذ بیدی، پھر میرے ہاتھ نو پکڑیا، فعرج بی الی السماء، پھر منو آسمان دی طرف لے کے گئے۔ کون لے گئے نے؟ جڑے آپ دے کول فرشتے آئے نے، جبرائیل علیہ السلام نے، میکائیل علیہ السلام نے۔ آپ صلی اللہ تعالی علیہ وسلم نو نال لے کے آسمان دی طرف چڑھے اور فرمایا کہ آسمان دیاں بلندیاں اسی طے کر دے جس وقت پہلے آسمان تے پہنچے ہاں تو پہلے آسمان دا دروازہ کھٹکھٹایا ہے، دروازے دستک دیتی ہے۔ تو اگوں آواز آئی من دق البابا، دروازے تے کیڑا دستک دے رہا ہے؟ حضرت جبریل فرماندے نے انا جبرائیل و معی میکائیل، اور میرے نال میکائیل نے، اور فرمایا کہ میرے نال محمد کریم علیہ السلام نے۔ فرمایا تسی آئے ہو اپنی مرضی نال یا بلائے گئے ہو؟ تو آپ فرماندے نے اسی بلائے گئے ہاں۔ تو حضرت محبوب علیہ السلام آپ فرماندے نے دروازہ کھولیا گیا۔ تو دروازہ جس وقت کھولیا ہے اسی اندر ہوئے پہلے آسمان تے داخل ہوئے۔
پہلے آسمان تے جس وقت سانو دیکھیا ہے تو فرشتیاں نے ساڈا استقبال کیتا ہے، اور بڑی خوبصورت شکل والے ایک آدمی نظر آئے۔ حضرت جبریل علیہ السلام فرماندے نے انہاں نو سلام کہو۔ آپ فرماندے نے میں سلام کیا تو فرماندے نے کہ انہاں دی دائیں طرف اور بائیں طرف پرچھائیاں سن، دائیں طرف ویندے تے مسکرا پیندے، بائیں طرف دیکھدے تے پریشان ہو جاندے۔ میں پوچھیا جبریل اے کون نے؟ حضرت جبریل علیہ السلام فرماندے نے ہاذا ابو کا آدم، فرمایا محبوب تواڈے باپ آدم نے۔ فرمایا انہاں نو سلام کہو۔ آپ فرماندے نے میں سلام کہی تو حضرت آدم علیہ السلام نے جواب دیتا ہے اور نال اے الفاظ کہے نے، فرمایا کہ فَنِعْمَ الْمَجِيعُ جَاءَ، او نالے تسی بڑی اچھی جگہ آئے ہو اور تہاڈا آنا مبارک ہوئے۔ مرحبا بابن صالح والی نبی صالح۔ آپ فرماتے ہیں میرے پیارے بیٹا تہاڈا آنا مبارک ہوئے اور میرے پیارے نبی تہاڈا آنا مبارک ہوئے۔ آدم علیہ السلام نے فرمایا میرے پیارے بیٹا، کیونکہ آدم سب دے باپ نے۔ اور پھر ایک بات جڑی اس تو سامنے آئی ہوئے وے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے سلام کہیے جا کے، تو آن والے نو پہلے سلام کہنی چاہیے۔ مجلس اندر آئے، مہمان گھر دے اندر آئے، کسے مجلس دے اندر بندہ آئے تو آمدیاں سب تو پہلا جڑا ادب مجلس دا حق مسلمان دا دوسرے مسلمان تے وہ کیے؟ آپ فرماندے نے کہ مسلمان دے مسلمانوں تے حق نے، سب تو پہلا حق کیے؟ آپ فرماندے نے یسلم علیہ اذا لقیا، جس وقت ملاقات کرے تے سلام کہے۔ سلام کہنا چاہیے، اپنے گھر جاؤ تاوی سلام کہو، گھر دے اندر سلام کہاں گے؟ اللہ دا قرآن کہندا ہے، فرمایا مبارکتن طیبتن، تہاڈا گھراں دے اندر سلام کہنا بڑا بابرکت عمل ہے، بڑا ہی پاکیزہ عمل ہے۔ دے نال کی ہوئے گا؟ اللہ تواڈے رزق دے اندر فراوانی عطا کرنگے اور اللہ تواڈے گھر والیاں تے سلامتی دا نزول فرما دینگے، کیونکہ سلام جڑا ہے سلامتی دا پیغام ہے۔ سلام دا معنی یہ ہے جدو بندہ کہندا ہے نا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، سب تو پہلا سلامتی دا پیغام بن کے آندا ہے، اور اس سلامتی دی دعا اہل خانہ نو ضرور دینی چاہیے، کہنا چاہیے السلام علیکم، او میرے گھر والے تواڈے تے اللہ دیاں سلامتیاں ہون۔ اور ساڈے بندے بڑے عجیب نے، گھر جان گے جاندی جناب آخر گئے لیا نہیں اللہ علیہ روٹی پانی لے کے آ، ہاں جی، یا کئی جاندے جڑا کہ جے بال اندر کھیلن ڈے نے شور شرابہ کرنے انہوں گالاں کڈن لگ پین گے۔ انج نہ کرو، اپنے گھراں دے اندر رب دی سلامتی دا پیغام دے کے پھر اندر داخل ہویا کرو۔ سونے محبوب علیہ السلام دا بھی یہ عمل ہے اور آپ دا فرمان بھی ہے اور رب دا حکم بھی ہے۔ سورہ نور پڑھ کے دیکھو، ساڑھے گھراں اندر بے برکتیاں کیوں نے، گھراں دے اندر لڑائیاں جھگڑے کیوں نے کہ اسی اپنے گھراں دے اندر دعاواں دا اہتمام کردے ہی نہیں۔ کنی دفعہ گھر جانے ہاں، کنی دفعہ نکلنے ہاں، نہ گھر جان دی دعا پڑھنے ہاں، نہ نکلن دی دعا پڑھنے ہاں، نہ گھر والےاں نوں سلامتی دی دعا دینے ہاں۔ اللہ اللہ، حضرت آدم علیہ السلام آپ فرماندے نے جبریل انہاں دی دائیں تے بائیں جانب جڑیاں پرچھائیاں نے تے آدم خوش ہوندے نے ویکھ کے دائیں طرف تے بائیں طرف پریشان ہوندے نے، وجہ کی ہے؟ آپ فرماندے نے جبریل کہندے نے محبوب سونےو آدم جدوں اپنی دائیں جانب دیکھدے نے تے انہاں دے دائیں طرف او پرچھائیاں نے، انہاں دی او اولاد جیڑی بڑی نیک ہے، بڑی پارسا ہے، بڑی نیک اولاد ہے۔ جدوں اپنی نیک
اولاد نو ویندے نے تے آدم خوش ہو جاندے نے. فرمایا جدو اپنی بری بری بائیں طرف جڑیاں پرچھائیاں نے او کالے رنگ نے. فرمایا ایک کون نے؟ او نے آدم دی اولاد دے اندروں جڑے بد نے، بدکار نے، برے لوگ نے، برائیاں کرنے والے نے. اللہ پاک فرماندے نے یوم تبیض وجوہہم وتسود وجوہ. فرمایا قیامت دے دن کچھ چہرے سفید ہون گے تے کچھ سیاہ ہون گے. جڑے سفید چہرے ہونے نا اے او لوگ ہون گے. فرمایا ففی رحمت اللہ، جڑے رب دی رحمت دے اندر ہون گے انہاں تے رب دی رحمت دیاں پرچھائیاں پہ رہیاں ہون گیاں. اور فرمایا جڑے برے چہرے والے، سیاہ چہرے والے نے او لوگ نے جڑے دنیا تے برائی تے بدی تے نافرمانی کر کے آن والے نے. اللہ پاک نے آدم دی اولاد دا رزلٹ سامنے رکھیا ہے. اور باپ جدوں اپنی اولاد دی نیک بختی ویندا تے انہوں خوشی ہوندی ہے، تے جے باپ اپنی اولاد دی بدبختی ویکھے تے انہیں تے پریشان ہونا ہی ہونا نا. اس واسطے چنگی اولاد بنو دنیا دے اندر آدم علیہ السلام دی. بری اولاد بنو نا، چنگے کم کرو، چنگے عمل کرو اور اے دعا کریا کرو اللہ ساڈا خاتمہ چنگیا کماں تے ہوئے، چنگے کمیاں دے. حضرت محبوب علیہ السلام فرماندے نے جدوں اسی پھر انہاں دے نال لیک سلیک ہوئی، ملاقات ہوئی، دوسرے آسمان دی طرف چڑھے ہاں. دروازہ کھڑکایا گیا، پوچھیا گیا کونوں، تعارف کرایا گیا، دروازہ کھولیا گیا. آپ فرماندے نے میں اتھے دو بڑیاں سونیاں شکلاں والے اللہ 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 دے نبی دیکھے نے. ایک جناب عیسیٰ علیہ السلام نے تے ایک جناب یحییٰ علیہ السلام نے. حضرت عیسیٰ علیہ السلام آپ فرماندے نے انہاں دا رنگ بڑا خوبصورت سفید رنگے، درمیانے جے قد نے، بہتا لمبا بھی نہیں تے بہتا گٹھنا بھی نہیں قد. فرمایا خوبصورت بڑے. اللہ اللہ. حضرت عیسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی، انہاں کیا فرماندے نے فَنِعْمَ الْمَجِيءُ جَاءَ مرحبا بالنبی الصالح والأخی الصالح. فرماندے نے وہ ساڈے پیارے نبی تہاڈا آنا مبارک ہوئے، تہاڈا آنا مبارک ہوئے ساڈے پیارے نبی تے ساڈے پیارے بھائی جان. کی کیا ساڈے بھائی جان کیا ہے؟ اللہ اللہ اللہ. فرماندے نے تیسرے آسمان دی طرف چڑھے ہاں، تیسرے آسمان تے ملاقاتاں ہوئیاں جناب اللہ دے نبی بڑے عظیم المرتبت نبی نے حضرت یوسف علی نبینا علیہ السلام دے نال. حضرت یوسف علیہ السلام بڑے ہی خوبصورت نے. آپ فرماندے نے کہ انج جویں ادھی خدائی دا حسن اللہ نے انہاں نوں عطا کر دیتا ہے. آپ فرماندے نے شطر الحسنی یوسف علیہ السلام اللہ نے ادھا حسن عطا فرمایا ہے. حضرت یوسف علیہ السلام نہ ملاقاتاں ہوئیاں تے انہاں بھی یہ الفاظ کہنے فرمایا مرحبا مرحبا بالنبی الصالح والی اخی الصالح. فرماندے نے ساڈے پیارے نبی تے ساڈے پیارے بھائی جان تہاڈا آنا مبارک ہوئے. فرمایا چوتھے آسمان تے گئے ہم، چوتھے آسمان تے ساڑیاں ملاقاتاں جناب ادریس علیہ السلام دے نال ہوئیاں نے. اللہ پاک نے جناب ادریس دے بارے فرمایا ہے، فرمایا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا. اسا اپنے نبی ادریس نو بلند مقام عطا کیتا ہے. کتنے اللہ دے نیک نبی نے. حضرت ادریس دردیاں دا کم کر دے نے، جدو سوئی دے نال پیوند لگاندے نے، ٹانکا لگاندے نے، سیندے نے تے سبحان اللہ پڑھ دے نے. جدو سوئی بار نکال دے نے تے الحمدللہ پڑھ دے نے. کہندے نے میرے ربا ہنر مندیاں تو ہی سکھائیاں نے تے تیرے ہی حق بندا ہے. اللہ جے انسان دے کولو کوئی کم ہو جائے تے او دا اپنا کمال نہیں، کمال تے تیری ذات دا ہے. تو اے ہنر مندیاں سکھان والی تیری ذات ہے میرے مولا.
اللہ سبحانہ و تعالی دے نبی جناب اللہ ادریس علیہ السلام درزی نے تے رب دیاں تسبیحات تے پاکیاں بیان کر دینے حمداں بیان کر دینے اج دے درزی نہیں جڑے کپڑے سیندے نے نال جناب نصیبو لال تے فلانا تے ٹھینگڑا تے اودیاں کنجران دی جناب گانے سن دے نے قوالیاں سن دے نے میوزک سن دے نے او میوزک دے اور رسیو تے گانیاں دے رسیو بدبختو اپنے رب دی نافرمانی دے اندر وقت نہ گزارو اس وقت دے بارے تواڈے کولو قیامت دے دن بعد پرس ہوئے گی اللہ جڑے وقت بہ کے تسی کم کاج کر دے ہو زبان تو اللہ دیاں تسبیحات پڑھو کسے عالم دی گفتگو سنو کوئی نظمہ سنو کوئی نعتہ سنو کوئی حمدہ سنو کوئی قرآن دی تلاوت سنو اپنیاں نیکیاں لکھاؤ نام اعمال دے اندر بدیاں نہ لکھایا کرو اللہ تعالیٰ دی اے بھی خاص رحمت ہے کہ اللہ کسے نو توفیق دے دے او دی زبان تو رب دیاں حمداں دے ترانے جاری ہو جان آپ فرمان دینے پھر پنجویں آسمان دی طرف اسی گئے پنجویں آسمان دا دروازہ کھٹکھٹایا دروازہ کھولیا گیا ہے تے آٹھویں آسمان تے ساڈیاں ملاقاتاں اللہ دے نبی جناب ہارون علیہ السلام دے نال ہویاں نے جناب ہارون جناب موسیٰ علیہ السلام دے بھائی نے اللہ دے عظیم المرتبت نبی نے جناب ہارون علیہ السلام فرمایا اے بھی کہندے نے جا نعم المجیء جا مرحبا بالنبی الصالح والی اخی الصالح اوے آؤ تواڈا آنا مبارک ہوئے ساڈے پیارے بھائی تے ساڈے پیارے نبی آپ فرماندے نے چھٹے آسمان دی طرف گئے چھٹے آسمان دا دروازہ کھٹکھٹایا ہے تعارف کران تو بعد لیک سلیک ہون تو بعد دروازہ کھولے آگے اگے ویکھے آکھی ہے اللہ بڑا سونا رنگ چمک دا پہ آئے لاٹا مار دا رنگ ہے اور گنگریالے بال نے اینج جویں شنوا قبیلے دا کوئی بندہ بیٹھا ہے فرماندے نے جناب اللہ دے نبی موسیٰ کلیم اللہ علیہ السلام نے حضرت موسیٰ علیہ السلام آپ دیاں ملاقاتاں چھٹے آسمان تے اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے نال ہویاں نے موسیٰ علیہ السلام دے نال جدوں ملے ملن تو بعد اگے گزرن لگے تے موسیٰ علیہ السلام رون لگ پے آپ دا رونا دو وجہ تو ایک تے رشک دی وجہ تو ایک غمگین ہوئے نے ایک رشک دی وجہ تو ایک پریشان ہون دی وجہ تو رشک دی وجہ اے وے کہ اس وجہ تو روئے نے آئے تے میرے تو بعد نے پر اللہ نے رتبہ کتنا بلند عطا کر دیتا ہے کتنا رتبہ اللہ نے عطا فرمایا ہے اللہ پاک نے اتھے پہنچایا جتھے کسے نبی نو اللہ نے پہنچایا نہیں اللہ پاک فرماندے نے تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات اللہ پاک نے مرتبے عطا فرمائے نے مقام عطا کیتے نے اللہ پاک نے جڑا مقام تے مرتبہ اپنے محبوب پیغمبر یعنی ساڑھے نبی نو عطا کیتا اللہ نے کسی اور نبی نو عطا نہیں کیتا اللہ سبحانہ وتعالی نے آسمان دیاں بلندیاں تے بلایا ہے پہلا آسمان دوسرا تیسرا چوتھا پانچواں چھٹے آسمان تے آپ پہنچے نے جناب موسیٰ کلیم اللہ دے نال ملاقاتاں ہوئیاں فرمان دے نے اے خوشی دی وجہ تو میری آنکھاں دے اندر آنسو آئے نے کہ میرے ربا تیری عظمتاں تو صدقے جاواں تو جنوں چاویں شان عطا کر دویں اور دوسری رون دی وجہ ہے کہ اس وجہ تو روئے نے ہائے میری امت دی بد نصیبی میری امت ہے تے نہ تو پہلا لیکن نہ میریاں نہ فرمانیاں کیتیاں نے تے اللہ اکبر ایدہ دی وجہ تو نبی بھی پریشان حضرت موسیٰ کلیم دے نال ملاقاتاں ہوئیاں پھر چھٹے ساتویں آسمان دی طرف گئے نے ساتویں آسمان دا دروازہ کھولے گیا آپ فرماندے نے اگے بڑی عظیم شخصیت نظر
نظر آئی ہے فَإِذَا ہُوَ ابراہیم فرمایا اوتھے ویکھیا ابراہیم علیہ السلام نے حضرت جبریل فرماندے نے محبوب جی اے جد الانبیاء نے تو آڈے جد نے جد امجد نے فرمایا جد الانبیاء خلیل علیہ السلام نال ملاقاتاں ہوئیاں نے حضرت خلیل علیہ السلام فرماندے نے آپ فرماندے نے مرحبا بالنبی صالح والی ابن صالح او الفاظ کہے نے جڑے آدم نے کہے نے آدم چونکہ باپ نے تے ابراہیم علیہ السلام ساری اولاد دے باپ آدم تے نبی علیہ السلام دے جد امجد جد آپ جد الانبیاء ابراہیم علیہ السلام نے آپ فرماندے نے ابراہیم علیہ السلام دی صورت ویکھنی چاہندے ہو جی اللہ دے نبی آپ فرماندے نے منو ویکھ لو فرمایا میرے جد الانبیاء دی وجہ قطع اللہ نے ایویں بنا دیتی ہے جویں میری ہے فرمایا میری طرح بڑے مشابہ سن انا اشبہ بی ابراہیم آپ فرماندے نے میں اپنے باپ ابراہیم دے بڑے مشابہ ہاں آپ فرماندے نے محبوب جی ہاؤ میرے بیٹا میرے پیارے نبی تواڈا آنا مبارک ہوئے اور آپ فرماندے نے جدوں سونے ہو جاؤ تے جا کے میرا پیغام اپنی امت نو دے آجے کی پیغام فرمایا جا کے کیا آجے پہلا تو میرا سلام عرض کرے آجے جا کے پہلا میرا سلام کیا آجے واہ کیا عظمتاں نے اس امت دیاں اے امت محمدیہ جدی شان اینی ہے کہ انبیاء اس امت دی امت رشک کر دینے انبیاء خواہش کر دینے کہ اللہ سانو بھی آخری نبی دی امت بنا دے اے امت دیاں عظمتاں بڑیاں نے میں کسے جمعے انشاءاللہ بیان کرانگا کنیاں عظمتاں نے مستقل ایک مضمون بیان کرانگا انشاءاللہ او دے اندر سانگے امت محمدیہ دے فضائل مناقب کیا کیا نے کی اللہ نے عظمتاں عطا کیتیاں نے ایویں نہیں ہے امت خیر کنتم خیر امت بہترین امت ہے اے امت بہترین کم بہترین نہیں کر دی ہن کم پوڑے پیڑے کم سارے انہاں اندر پائے جاندے نے اللہ پاک اپنی رحمت فرمائے اللہ چنگے کام کرن دی توفیق دے دے اور جے تسی چنگے ہو تے چنگے بن کے وہاؤ صرف لیول ہی نہ ہوتے چنگا لا لو اللہ اکبر اسلام والے کام کریا کرو اسلام دے منافی کام نہ کریا کرو جم کے مسلمانہ دے گھر دے اندر تے مسلمان ہو کے تے کم سارے ہندوؤں لے کم سارے سکھاں لے کم سارے عیسائیاں لے کم سارے غیر مسلم لے اور کنج دے بد نصیب تسی لوگ ہو یار کہ تسی اپنے ایڈے محبوب پیغمبر دیاں سنتاں چھڑ کے تو تسی غیراں دے طریقیاں تے عمل کر دے ہو نہ تو اڈی خوشی محبوب نبی علیہ السلام دے طریقے جی رہی ہے نہ تو اڈی غمی رہی ہے اپنی خوشی تے اپنی غمی اپنے محبوب پیغمبر دے طریقے تے بناؤ نبی علیہ السلام آپ نے فرمایا رات سون واسطے عبادت کرنا سے سون واسطے وے اور فرمایا رات نو اگر اپنے گھر بھی واپس آؤ نا تے اپنے گھر دا دروازہ آہستہ کھڑکاؤ تاکہ دجے ہمسائے نو پریشانی نہ ہوئے تے ساڈے ایتھے ہی کر دینے جے منڈے دا ویاہ رچا لینا ان جا کر مر گئے ہاں کوئی شے نہیں کول رہ گئی تے جے پتر دا ویاہ کرن لگے اور کتھوں روپیے کڈ لے ہوندے نے جو جاندا کنجر خانہ لا کے گھر دے اندر پورے محلے نو ہوادار کر چھڑ دے بد قسمت امت جڑی ہو گئی ہے پورے محلے نو پریشان کرنا مار مار کے ڈھول وجا کے پھر آندے نے جی اسی مسلمان ہاں کالے مسلمان ہو تسی او یار کوئی تسی بھی کوئی تھوڑا جہا کم کر لیا کرو برائی نو روکن دے اندر اپنا پارٹ ادا کرو نبی علیہ السلام نے فرمایا کہ اپنے ایمان انہاں نو مردہ نہ کرو ایمان نو اپنے نو زندہ رکھیا کرو وہ کنج زندہ رہن گے میں برائی نو روکو برائی نو روکو آڑ بنو برائی دے سامنے ایک وقت سی بڑا کمال دا گھر دے اندر اگر کوئی انج کرن لگدا تے باپ آندا جے تو یہ کم کرنا تے میں پتر گھر نہیں رہنا ہن بھی کئی اللہ والے ہیں انج دے
چند دن پیچھے ایک ساڈے نمازی نے بزرگ مسجد دے انہوں دے بچے دی شادی دے وہ یار دوست آئے کہنے لگے جیسا مہندی کڑنی ہے. باپ نو پتہ لگا انہیں آخیا پتر جے مہندی کڑنی ہے تو میں گھروں نکلن لگوں. نہیں انہیں کڈن دیتی. وہ اللہ پاک اولاداں بھی کوئی نیک ہدایت دے, اولاداں بھی سمجھن کے ماں پیو نے. کئی بد بخت انج آندے نے ابا تو جانا تے جا, اسی ہن یاراں پیچھے لگ کے اپنی خوشی خراب کر لئیے. ہائے ہائے یار کی کیسی اے دنیا دی زندگی جیسی کنج دی زندگی گزارن رہے ہیں. ڈنگراں تو بدتر زندگی ہو گئی ہے ساڈی. نہ اسی برائی نو روک سکنے ہاں, نہ اسی جڑا کہ جناب برائی تو بچ سکنے ہاں. لذت آندی ہے سانو انہاں کماں دے اندر. اب پچھلے جمعے دی گل ہے, مینوں اج تک پچھلا جمعہ ادو لے کے ہن تک میرے دل اندر پریشانی رہی ہے. ایک میرے کو بزرگ آیا کہنے لگا, میں جمعے والے دن جمعہ پڑھایا تے بعد پچھلے ٹائم میرے کو آیا کہنے لگا قاری صاحب یقین کریا جے میں نام نہیں لینا, بڑا دکھ ہویا, تکلیف ہوئی ہے. آندا ایک بندہ چنگا بلا بندہ کھاندا پیندا, انہیں میں نے فون کیتا کہنے لگا پا جی جمعہ ہو گیا ہے. میں کہا بس ہوں مولوی صاحب جڑا نا وہ جماعت کھڑی کرن لگے. آندا چلو پھر ٹھیک ہے. آندا تقریر, میں کہا تقریر مک گئی ہے ہن. وہ آندا دفعہ مار تقریر نو کی کرنا ہے, اے حال ہے انہاں دا. میں کہا کہ تو ویکھ اللہ دی رحمت دے نال او دے برے دن شروع ہون لگے نے. اور جڑا رب دیاں آیات او جمعے دے اندر کی ہوندا ہے. اج جمعہ میں ہن تہاڈے سامنے شروع تو لے کے ہن تک کوئی دنیا دی قصے کہانیاں تے نہیں سنان لیا. یا اللہ دے قرآن دیاں آیات نے یا نبی علیہ السلام دے فرامین نے. وہ جنوں اے نہیں چنگے لگدے انہوں چنگی کڑی شے لگدی. یقین کرو نے کہا دفعہ مار پراں جمعے نو تقریر نو کی کرنا ہے. ہائے ہائے اے حالت ہو گئی ہے ساڈی. کوئی کام اسلام والے بھی کرو. وہ علامہ اقبال پھٹے دل نال کہا سی نا انہوں نے, اللہ انہوں دی او دی قبر منور کرے, انہیں کہا وضع میں تم ہو نصارا تو تمدن میں ہنود, یہ وہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائیں یہود. رب دی قسم ہے ہن تے یہودی عیسائی بھی اے رسماں انہاں دیاں نے, وہ بھی ویکھ کے شرماندے نے, آندے نے یار اسی نہیں انہاں کردے جنی یہ مسلمان ٹھوک بجا کے کرن رہے ہیں. اور بغیر شور شرابے تو بھی بیاہ ہو سکتا ہے. تسی جڑا روپیہ ادھر لانا وہ اپنے محلے دے اندر ولیمہ کرو, بہترین کھانا پکاؤ, وہ کھانا کھواؤ, لوگوں کو پتہ لگے یار فلانے دے بچے دا نکاح ہویا ہے. کوئی 10,000 روپیہ مسجد آ کے دو, کو تہاڈا پتہ لگے کہ یار مسجد کی کوئی دعا ہون رہی ہے. ایڈا عظیم عمل تے دی شروعات اسی شیطانی کم تو کر لینے ہیں, جدی وجہ تو نسل انسانی دا فروغ ہونا ہے. نکاح دے نال اگوں اولاد ہونی ہے تے امت ودنی ہے, تے او دی شروعات اچھے طریقے تو کرنی چاہیے, او دی شروعات اسی پیڑے طریقے تو رکھ لینے ہیں. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے محبوب جی میرا سلام کہنا اور کہنا کہ جنت دی زمین بڑی زرخیز ہے, مٹی بڑی کمال دی ہے. فرمایا او دے اندر تسی اپنی کھیتی باڑی کرو, او دے اندر آبیاری کرو. آبیاری کی ہے؟ فرمایا اپنی امت نو کہنا کہ جنت دا پانی بڑا میٹھا پانی ہے اور دی زمین بڑی زرخیز ہے. فرمایا اپنی امت نو کیا جے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر کثرت نال پڑھے آجے. اے او کلمے نے جنہ دے پڑھن دے نال اللہ پاک جنت دے اندر تواڈے درخت لگان گے. آپ فرماندے نے جڑا بندہ اپنی زبان تو پڑھ دے سبحان اللہ العظیم و بحمدہ, اللہ او دا جنت دے اندر ایک درخت لگان دے نے اور او ایڈا عظیم درخت ہے. فرمایا عربی النسل گھوڑا 100 سال تک اگر دوڑایا جائے, سر پٹ دوڑایا جائے تو دے سائے نو تجاوز نہیں کر سکدا.
اینا عظیم درخت اللہ لگاندے نے آدم علیہ السلام نال پہلے آسمان تے دوسرے آسمان تے حضرت عیسیٰ و یحییٰ دے نال تیسرے آسمان تے جناب یوسف علیہ السلام دے نال چوتھے آسمان تے جناب ادریس علیہ السلام نال پانچویں آسمان تے جناب ہارون علیہ السلام نال چھٹے آسمان تے جناب عیسیٰ جناب موسیٰ علیہ السلام دے نال اور ساتویں آسمان تے جناب ابراہیم علیہ السلام نال آپ دیاں ملاقاتاں ہویاں نے آپ فرماندے نے اس تو بعد کی ہویا ہے آپ فرماندے نے پھر منو سدرۃ المنتہا تے پہنچایا گیا ہے اور آپ فرماندے نے ان اللہ دا قرآن کہندا ان دا سدرۃ المنتہا فرمایا سدرۃ المنتہا دے قریب آپ نو لے جایا گیا آپ فرماندے نے سدرہ دا معنی بیری ہے اور ایڈی کمال دی بیری ہے فرمایا او دے کانٹے کوئی نہیں تے او دے تے جڑے پھل لگے نے بیر لگے نے فرمایا حجر مٹکیاں جتنے نے حجر قبیلے دے مٹکے فرمایا بڑے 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 بیر نے انج بیر نے جویں بہت بڑا مٹکا ہوندا ہے علامہ ابن حجر عسقلانی رحمہ اللہ نے فتح الباری اندر شرح لکھی ہے فرماندے نے حجر مٹکا ایڈا وڈا برتن جدے 2.25 من پانی سما جائے ایڈے وڈے بیر نے جنت دی بیری دے سدرہ دا معنی بیری ہے اے بیریاں کنڈے والیاں بیریاں نے بیری دا ذکر آیا ہے فرمایا بیری دے قریب اور فرمایا او دے جڑے پتے نے ہاتھیاں دے کنا جڈے نے اور آپ فرماندے نے اللہ اکبر او سدرہ بیری دے قریب پہنچے اندہا جنت المأوا فرمایا او دے قریب جنت المأوا ہے آپ فرماندے نے پھر اس کے بعد کیے آپ فرماندے نے اس تو بعد میرے سامنے بیت المعمور نو رکھیا گیا فرمایا بیت المعمور میرے سامنے کیتا گیا گویا کہ فرماندے نے آپ فرماندے نے اند البیت المعموری بیت المعمور دے قریب میں پہنچیا آپ فرماندے نے میں او دے قریب ویکھیا کیے اے او جگہ ہے آسمان تے 7ویں آسمان تے سدرۃ المنتہا دے قریب فرمایا جتھے اللہ دے نورانی فرشتے بیت اللہ دا جویں اسی طواف کرنے بالکل ایدی اوپر جگہ تے 7ویں آسمان تے سدرۃ المنتہا دے قریب اے مقام جنوں بیت المعمور کہندے نے فرمایا 70,000 فرشتہ روزانہ اس بیت المعمور دا طواف کردا ہے اور آپ فرماندے نے انی کثیر تعداد رب دے فرشتیاں دی فرمایا جڑا ایک مرتبہ طواف کر لیندہ ہے قیامت تک او دی دوبارہ واری نہیں آئے گی یعنی انہیں فرشتے نے رب دی انہی مخلوق کے فرشتے اللہ اکبر اللہ اللہ تے فرشتیاں دے بارے اللہ فرماندے نے لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون وہ اللہ دی نافرمانی لمحہ بار بھی نہیں کر دے اور وہ کر دے جنہ دے کرن دا اللہ نے انہوں نے حکم دیتا ہے اللہ دے اینے پابند نے اینی عبادت کر دے نے آپ فرماندے نے میں معراج دی رات ہر فرشتے نو ویکھیا ہے کہ رب دی اینی عبادت کرن دیا ہے جڑا قیام دے وچ او قیام وچ کھلوتا ہے جڑا رکوع وچ رکوع دے اندر ہی ہے جڑا رکوع تو اٹھیا ہے او رکوع تو کھڑا ہی ہے جڑا سجدے گیا او سجدے ہی پہ آئے فرمایا کہ اینی عاجزی اور اینی بندگی رب دی اللہ دے فرشتے جڑے کرن دے نے میں جگہ جگہ تے فرشتیاں نو ویکھیا معراج دی رات اور رب دی اینی گھٹ کے بندگی کرن دے نے اینی عبادت کرن دے نے کہ انہاں کول اور کوئی کام ہی کوئی نہیں رب دی عبادت دے اندر ہی محو نے آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے اللہ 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 ایتھے میں فرشتیاں نو ویکھیا اور رب دی عبادت کرن دے نے اور آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے اس تو بعد